وہ اپنے عزیز و قارب رشتہ داراں دی جتیاں دی آواز بھی سندا ہے، چلن دی قدماں دی آہٹ بھی سندا ہے۔ فرشتے انہوں اٹھا کے بٹھا لیندے نے اور 3 سوال کردے نے، من ربک من نبیک ما دینک۔ اللہ دے نبی نے فرمایا قبر دے اندر ایسا ماحول ایسا منظر پیدا کر دیتا جاندا ہے کہ جس طرح سورج غروب ہون والا ہے، سورج غروب ہون والا ہے، وہ بندہ کہندا ہے فرشتیاں نو دعونی اصلی، اور فرشتے پرے ہو جاؤ پرے ہو جاؤ، پیچھے ہو کے کھڑے ہو جاؤ، تانوں نظر نہیں آ رہا سورج غروب ہون والا ہے اور میں تے اجے عصر دی نماز بھی پڑھنی ہے، پہلے مینوں عصر دی نماز ادا کرن دیو، پہلے میں عصر دی نماز پڑھاں گا، پھر میں تواڈے نال گل کراں گا، تواڈے سوالاں دا جواب بھی دے دیاں گا۔ وہ عصر دی نماز پڑھ کے بڑی جرت دے نال، بڑی ہمت دے نال، بڑی بہادری اور حوصلے اور ہمت دے نال فرشتیاں دے سوالاں دا جواب بھی دے گا۔ فرشتے اگوں کہن گے اللہ دے بندے اسی فلاں قبر دے اندر بھی گئے، فلاں بندے دی قبر دے اندر بھی گئے، فلاں بندے دی قبر دے اندر بھی گئے، وہ سانو انہاں سوالاں دا جواب نہیں دے سکیا، اور تو دس تو کس طرح انہاں سوالاں دا جواب دے دیتا، اور تیرے اندر بڑی ہمت، بڑی جرت، بڑی بہادری، بڑی ہمت اور بڑا حوصلہ، تو انہاں سوالاں دا جواب کداں دے دیتا؟ اگوں یہ بندہ کہے گا کہ دنیا دے اندر قرأت کتاب اللہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی بڑھائی، کبریائی، بزرگی، برتری، تسبیحات، تحلیلات، تکبیرات، تمجیدات صرف اور صرف اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے انگنت، لا تعداد، بے شمار، بے حد و حساب ہم سب کی طرف سے درود و سلام کا تحفہ امام کائنات، سرور کائنات، امام المتقین، امامنا فی الدنیا و امامنا فی الجنہ، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات بابرکت پیش کر لین تو بات، حضرات گرامی قدر، میرے دوستوں، بزرگوں، عزیز ساتھیوں اور پردہ نشین معززات، مکرمات، میری اسلامی روحانی ماؤں، بہنوں اور بیٹیوں، آج دے اس خطبہ جمعۃ المبارکہ دے اندر انتہائی اختصار دے نال میں اس بات دا تذکرہ کراں گا
کہ عزت اور ذلت صرف اور صرف میرے ایک اللہ دے ہاتھ دے اندر، اور جنوں چاہے لکھوں ککھ کرے تے جنوں چاہے ککھوں لکھ کرے، یہ او دی مرضی ہے۔ اور اللہ دی قسم اس تبدیلی نو سیکنڈ بھی نہیں جے لگتا، پتہ بھی نہیں لگتا کہ بندہ اتھوں تیکر وہ دی سوچ بھی نہیں جاندی کہ میرے نہ بنیا کی، میرے نہ ہویا کی۔ کوئی ایسا بول بیٹھتا ہے، کوئی ایسی غلطی، ایسا گناہ، ایسا کم کر بیٹھتا ہے جدی وجہ تو اللہ او دے تے ناراض ہو کے جیڑا آج دا وزیر اعظم ہوندا ہے کل دا او اسیر اعظم ہوندا ہے۔ آج او وزارت دی کرسی تے بیٹھا ہے، کل نو او جیل دیاں سلاخاں دے پیچھے تانوں او نظر آندا ہے۔ تو انشاءاللہ یہ مسئلہ سمجھان دی کوشش کراں گا۔ سب تو پہلے میں درد دل دے نال دعا کرنا، آمین کہنا۔ اللہ اے جڑے تیرے بندے بڑے ذوق دے نال، شوق دے نال سارے کام چھڈ کے تیری بندیاں، تیرے بندے تیرے اس گھر دے اندر خطبہ شروع ہون تو پہلے آئے، اللہ کل قیامت والے دن جنت دے اندر بھی سانو سارے نو جنت چ پہلے ہی داخل فرما دے۔ اللہ اسی طرح سانو سارے نو جنت دے وچ اکٹھا فرما دے۔ اللہ جڑے تیرے بندے اتنے ذوق دے نال، شوق دے نال قرآن اور حدیث سنن واسطے تیرے گھر دے اندر جلدی آئے، دوڑ کے آئے، اللہ ساڑھے سارے دے گھراں تے اپنیاں رحمتاں اور برکتاں نازل فرما کے اے پریشانیاں، بیماریاں، وباواں، بلاواں تو اللہ سانو نجات عطا فرما دے۔ تو میرے دوستوں اور بزرگوں میں بات اپنی شروع کراں کہ ہر بندہ فطرتی طور تے اے چاہتا ہے کہ اللہ مینو بڑی عزت عطا فرمائے، بالخصوص مسلمان، اللہ مینو بڑی عزت عطا فرمائے، مینو مقام و مرتبہ عطا فرمائے، مینو شان اور عظمت عطا فرمائے، لوگ میرا ادب کرن، میرا احترام کرن، لوگ میری عزت کرن، لوگ میرے نال پیار اور محبت کا اظہار کرن۔ ہر بندہ مومن اور مسلمان بندہ فطرتی طور تے یہ بات چاہتا ہے، اور اس طرح پھر ہوندا ہے اس طرح۔ اللہ دی قسم، اللہ خالق کائنات جس بندے نو اپنا مقرب بنا لے، اپنا پیارا بنا لے، سب تو پہلے نمبر تے من کان للہ کان اللہ لہ، جیڑا بندہ اللہ دا بن جائے، کان اللہ لہ، اللہ او دا بن جاتا ہے، اللہ او دا بن جاتا ہے۔ آج کل کسے بندے دی کوئی اپروچ ہو جائے نا، سفارش ہو دی کسے ایم پی اے دے نال، کسے ایم این اے دے نال، کسے وزیر دے نال، او دی تے اڈی زمین تے نہیں لگ دی، او پھولیا نہیں سماندا، لو جی میرے ہاتھ بڑے لمبے نے، میرے کول سفارش بہت بڑی ہے، فلاں وزیر میرا رشتہ دار ہے، فلاں وزیر اور میرے بڑے تعلق آلہ ہے۔ تو من کان للہ کان اللہ لہ، جیڑا بندہ انہاں سارے دنیا دارانوں چھڑ کے اللہ دا بن جائے، اللہ دے نال اپنا تعلق، اللہ دے نال کال ملائے، اللہ دے نال اپنی تار اور کنیکشن جوڑے، او اللہ دا بن جائے، اللہ اس بندے دا بن جائے، اللہ دی قسم اللہ اس دنیا دے اندر اس بندے دی کانڈ نہیں جے لگن دیندا، کانڈ نہیں جے لگن دیندا۔ جیڑے کماں نو تسی سمجھو نا اپنے طور تے، اور نہیں یار یہ کام نہیں ہو سکتا، یہ کام ناممکن ہے،
پیسہ ہونے باوجود، وسائل ہونے باوجود، طاقت اور پاور ہونے باوجود، اپروچ اور سفارش ہونے باوجود تسی یہ سمجھو کہ یہ کام نہیں ہو سکتا، یہ ناممکن کام میں مایوس ہو جاؤ، نا امید ہو جاؤ، اللہ تواڈے انہاں ناممکن کاماں نوں بھی ممکن بنا کے دکھائے گا۔ جس بندے دا اللہ بن جائے اس بندے نو کس چیز دا کاٹا، اس بندے نو پھر کس چیز دی کمی، اس بندے دی شان اور عظمت اور مقام و مرتبے دے کیا کہنے کہ جس بندے دا اللہ بن جائے۔ اللہ خالق کائنات اس بندے نہ پیار کرنا شروع کر دے، پھر اللہ خالق کائنات نہ فرشتیاں نو اکٹھا کر کے، اے حدیث سے اللہ خالق کائنات فرشتیاں نو اکٹھا کر کے فرماندے نے، اے میرے فرشتیو، اے جڑا بندہ ہے نا، اے جڑا بندہ میں اپنے اس بندے نال بڑا پیار کرنا ہے، بڑی محبت کرنا ہے، نام لے کے اللہ فرماندے نے میں اے دے نال بڑا پیار کرنا، میں اے دے نال بڑی محبت کرنا ہے، لہذا تسی بھی اس میرے بندے دے نال پیار کرو، اس میرے بندے دے نال محبت کرو، اور دنیا دے اندر جا کے لوگاں دے دلاں دے اندر میرے اس بندے دا پیار اور محبت پیدا فرما دو، تاکہ دنیا دے اندر بھی لوگ میرے اس بندے دی عزت کرن، احترام کرن، پیار کرن، محبت کرن، اے دی شان اور عظمت اور مقام و مرتبے دے اندر اضافہ ہو جائے، جس بندے دا اللہ بن جائے۔ پر آؤ تے صحیح، اللہ دے بن کے ویکھو تے صحیح، اللہ دے قریب آؤ تو صحیح، کدی بھی اپنا راز، اپنی کمزوری، اپنا عیب، اپنا نقص اللہ دے گھر دے اندر بیٹھ کے مصمم ارادہ کر کے جاؤ کہ کدی بھی کسے دوست دے نال، کسے عزیز دے نال، کسے رشتہ دار دے نال شیئر کرن دی، جا کے او دے اگے رونا رون دی کوئی لوڑ نہیں کہ میں مر گیا، میں لٹیا گیا، یہ ہو گیا، وہ ہو گیا، نہیں۔ تسی اپنے اللہ دے نال کال ملاؤ، اپنے اللہ دے نال اپنا کنیکشن جوڑو، اور پھر اللہ دے سامنے رو، اللہ دے سامنے گڑ گڑاؤ، اپنے سارے راز، سارے عیب، ساری کمزوریاں، ساریاں پریشانیاں اپنے اللہ دے سامنے اس طرح پیش کرو جس طرح کوئی بال نیانا اپنے باپ دے سامنے ضد کرتا ہے۔ تے پھر ویکھو کس طرح اللہ ریل پیل فرمائے گا، کس طرح اللہ رنگ بدلے گا، کس طرح انقلاب آئے گا، کس طرح حالات بدلیں گے۔ بہرحال میں بات یہ شروع کی سی، اللہ خالق کائنات نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ اے میرے پاک پیغمبر اعلان فرما دیجئے، دنیا و کائنات دے لوگوں دے اندر میرا یہ پیغام پہنچا دیجئے، اور دنیا و کائنات دے لوگوں اللہ ہی عزت عطا فرمان والا، اللہ ہی ذلیل و خوار کرنے والا، اے دنیا دی بادشاہت اللہ جنوں چاہے عطا فرمائے، وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ، اے دنیا دی بادشاہت اللہ جد کو چاہے واپس لے لوے، جد کو چاہے چھین لوے، بیدک الخیر۔ ساڈا ایمان اور عقیدہ ہونا چاہیے اللہ ساری خیر، ساری بادشاہت، ساری عزت صرف اور صرف تیرے ہاتھ دے اندر ہے۔ انک علی کل شیء قدیر، اے اللہ تو ہر چیز تے قادر بھی ہے اور قدیر بھی ہے۔ ساڈا ایمان اور عقیدہ ہونا چاہیے
اور عزت واسطے، احترام واسطے، غلبے واسطے، شان و شوکت واسطے سب تو پہلی بات میں 3-4 چیزاں گنواواں گا، شمار کراواں گا، انہاں نو پلے بن کے لے جانا، دل و دماغ دی تختیاں تے نقش کر کے لے جانا، یاد کر کے لے جانا، ذرا گندے جانا۔ سب تو پہلی بات کہ او بندہ حقیقی معنی دے اندر مومن اور مسلمان بن جائے، کچا پکا مسلمان نہیں، نام دا مسلمان نہیں۔ آج مصیبت ہی اے ہے کہ اسی نام دے مسلمان ہاں، کام دے مسلمان نہیں، اسی گفتار دے غازی ہیں، کردار دے غازی نہیں، خالی اور کھوکھلے نعرے اور دعوے ساڑھے کو جنہیں مرضی لوا لو، لیکن پریکٹیکل طور تے، عملی طور تے جس طرح دا ایک حقیقی مومن اور مسلمان بندہ اللہ اور اس کے پاک پیغمبر نو مطلوب ہے، اسی اس طرح دے مسلمان نہیں، اس طرح دے مسلمان نہیں۔ سب تو پہلی بات اسی پکے سچے مومن اور مسلمان بن جائیے۔ صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دے کول آئے، آ کے کہنے لگے اللہ دے رسول انا کننا اذل قوم، انا کننا اذل قوم فاعزنا اللہ بالاسلام۔ اللہ دے پاک پیغمبر زمانہ جاہلیت دے اندر اسی بڑی ذلیل قوم ساں، بڑی ذلیل قوم ساں، بچیاں نو زندہ درگور کر دے ساں، اسی اپنیاں عورتوں نو منڈیاں دے اندر بازاراں دے اندر فروخت کر دے ساں۔ اللہ دے نبی جی زمانہ جاہلیت دے اندر اسی بڑی ذلیل قوم ساں، فاعزنا اللہ بالاسلام۔ جدوں دا اسی اسلام قبول کر لیا، جدوں دا اسی کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے، اللہ دے نبی جی اللہ نے سانو بڑی عزت اور مقام و مرتبہ عطا فرما دیتا۔ ساری عزت اللہ دے ہاتھ دے اندر ہے۔ اے منافقین مدینہ اور رئیس المنافقین عبداللہ بن ابی باہر کسے کام گئے تے باہر جا کے نا پروگرام بنان، اس طرح دیاں گلاں کرن، کہن لگے مسلمان جڑے نے نا اے بڑے ذلیل نے، اے کمتر نے، اے تھوڑے نے، اسی مدینے جا کے انہاں نو مدینے چوں کٹ دیاں گے، کیونکہ اسی عزت والے ہاں، اسی سردار ہاں، اسی مالدار ہاں، تے لہذا انہاں ذلیل لوگاں نو اسی مدینے چوں کر دیاں گے۔ انہاں نے پروگرام بنایا، یقولون لئن رجعنا، یقولون لئن رجعنا الى المدینۃ لیخرجن الاعز منها الاذل وللہ العزۃ ولرسولہ وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا يعلمون۔ اللہ خالق کائنات نے فرمایا اے میرے پاک پیغمبر، اے منافق پروگرام بنا رہے سی کہ اسی اے مسلمان ذلیل نے، انہاں نو جا کے مدینے چوں کر دیاں گے، نانا او منافق ذلیل و رسوا ہون گے، او منافق ذلیل و رسوا نے ساری دی ساری عزت اللہ نے بنائی اپنے واسطے، ساری دی ساری عزت دا مالک اللہ، ساری عزت دا مالک اللہ دا پاک پیغمبر، وللمؤمنین، اور ساری عزت اللہ عطا فرمائے گا اپنے مومن بندیاں نو، مومن بندیاں مسلماناں نو۔ اے تسی ہونی پچھلے دنوں دے اندر دیکھیا نہیں، اللہ نے ماشاءاللہ عزت عطا فرمائی نا فوج پاکستان نو، ملک پاکستان نو عزت عطا فرمائی، شان عطا فرمائی، لیکن ایک بات یاد رکھنا کہ جدوں اللہ عزت عطا فرما دے نا، کامیابی عطا فرما دے، مقام و مرتبہ، کوئی رحمت، کوئی برکت، کوئی فضل و کرم عطا فرما دے، پھر اس تو بعد اللہ دا شکریہ ادا کری دا۔ اللہ دے بندیو، اے لچر پن، بےہودگی، تان و تشنیع، اے ڈرامے بازیاں، اے تماشے، اے ٹول ٹمکے، اے کام نہیں کرنے۔ جدو مکہ فتح ہویا، کتنی بڑی فتح، کتنی بڑی کامیابی اللہ دے پاک پیغمبر نو اللہ نے عطا فرمائی۔ مکہ فتح کروا کے نا
نالی اسی وقت اللہ نے جبریل نو بھیجیا اور اعلان فرمایا اذا جاء نصر اللہ والفتح اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ اے میرے پاک پیغمبر اسی تانوں فتح عطا فرمائی، کامیابی اور کامرانی دے نال ہم کنار فرمایا۔ اے میرے پاک پیغمبر فوج در فوج، گروہ در گروہ لوگ کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے۔ ہن تسی کی کرنا ہے؟ فسبح بحمد ربک، اپنے رب دی تسبیح بیان کرو، اپنے رب دی تسبیح و تحلیل بیان کرو، حمد و ثنا بیان کرو، واستغفر، اور اپنے اللہ دے سامنے استغفار کرو۔ اللہ دا شکریہ ادا کرن دا اے طریقہ ہے۔ جدوں اللہ کوئی کامیابی عطا فرمائے، شان عطا فرمائے، اللہ دے پاک پیغمبر مدینہ منورہ دے اندر ہوندے، کوئی بھی خوشی دی خبر آندی، کسے جنگ دے وچ کامیابی اور کامرانی دی خبر آندی، اللہ دے رسول فوری طور تے اپنے گھروں اٹھ دے، مسجد نبوی دے اندر آندے اور اللہ دے سامنے شکرانے دے نفل ادا کرنا شروع کر دے۔ یہ اللہ دے پاک پیغمبر دی عادت مبارکہ سی، سنت مطہرہ سی۔ میرے دوست اور بزرگوں، اس واسطے پتہ ہی چلیا کہ عزت اللہ نے رکھی ہے صرف مسلمانہ واسطے، اللہ نے رکھی ہے عزت صرف مومنہ واسطے۔ اے یہودی، اے تغوتی طاقتاں اور اے ہندو گائے دا پیشاب پین والے، اسی الحمدللہ زمزم پین والے، اے ہندو اینا مومنہ مسلمانہ دا مقابلہ کر سکدے نہیں، اے ساڈا مقابلہ الحمدللہ کر ہی نہیں سکدے، کیونکہ اسی موت تو نہیں ڈردے، اسی ساڈے دلاں دے اندر الحمدللہ جذبہ جہاد اور شوق شہادت اللہ نے پیدا فرمایا۔ ساڈے کولوں اے ساڈا مقابلہ نہیں کر سکتے، ساڈے کولوں اے الحمدللہ جیت نہیں سکتے، ساڈا مقابلہ نہیں کر سکتے۔ اور دوسری بات، جدوں ایک بندہ مومن بن جائے نا، مسلمان بن جائے، پھر او دے دل دے اندر جذبہ جہاد اور شوق شہادت پیدا ہو جانا چاہیے۔ صحابہ اکرام نو دیکھو، ساری رات صحابہ اکرام دی مسلح تے گزر دی اور سارا دن میدان جہاد دے اندر گھوڑے دی پشت تے گزرتا، اللہ دے دشمنوں دے نال مقابلہ کردے ہوئے، حتیٰ کہ صحابہ اکرام نماز پڑھ دے تے اونا دیاں تلواراں اونا دے گلے دے اندر لٹک رہیاں ہونیاں سی، اور نماز دے ٹائم بھی اپنی تلوار اپنے گلے چو اتار دے نہیں سی۔ اللہ خالق کائنات نے پھر کس طرح عزت عطا فرمائی، کس طرح مقام و مرتبہ عطا فرمایا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ درخت چڑھے نا، تے بڑے چھوٹے قدے سی، مفسر قرآن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، بڑا دبلا پتلا جیا جسم اور قد چھوٹا جیا، لتاں اور پنڈلیاں انتہائی باریک، درخت چڑھے مسواک لان واسطے، تے تھوڑی جی ہوا چلی تے لتاں ڈگمگائیاں، لتاں کمبیاں، صحابہ کرام دیکھ کے نہ مسکرائے، ہنس پئی۔ اللہ دے پیغمبر بھی کول ہی کھڑے سی، فرمایا میرے صحابہ کیوں ہنس رہے جے، کیوں مسکرا رہے جے؟ کہنے لگے اللہ دے رسول ہے ویکھو نا عبداللہ بن مسعود درخت چڑھے ہے، تھوڑی جی ہوا چلی ہے تے کس طرح لتاں کمب رہی نے، پتلیاں پتلیاں دبلیاں پنڈلیاں چھوٹیاں چھوٹیاں۔ اللہ دے رسول نے فرمایا اے تانوں ہی چھوٹیاں لگ دیاں، اے تانوں ہی پتلیاں لگ دیاں نے، اللہ دے نزدیک میرے عبداللہ بن مسعود دی پنڈلیاں دا وزن احد پہاڑ دے وزن نالوں بھی زیادہ ہے۔ انہوں کہندے نے عزت۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ، مقام و مرتبہ، شان، پروٹوکول، اللہ دے نبی نے ایک تے معراج دا تسی مشہور واقعہ سنے نا کہ معراج دی رات اللہ دے پیغمبر نے نہیں خواب دے اندر
صحیح بات یہ ہے کہ خواب دے اندر اللہ نے اپنے پیغمبر نو دکھایا کہ اللہ دے رسول جنت دے وچ چل رہے نے، جنت دی سیر کر رہے نے، تے ویکھیا اگے اگے کوئی بندہ جا رہا ہے، کسے دے چلن دی آواز آ رہی ہے۔ اللہ دے رسول نے فرمایا جبریل یہ کیڑا بندہ ہے؟ نظر تے کوئی آ نہیں رہا لیکن کوئی چل رہا ہے، اگے کسے دے بندے دے چلن دی آواز آ رہی ہے، یہ کون بندہ ہے؟ جبریل علیہ السلام نے فرمایا اللہ دے رسول اے تہاڈا خادم سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ، جیڑا کہ چلدا زمین تے ہے اور او دے قدمہ دی آہٹ جنت دے اندر سنائی دیندی ہے۔ عزت ہوئے تے ایسی، مقام و مرتبہ ہوئے تے ایسا۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ میدان احد دے اندر تیر چلا رہے نے، تیران دی بارش کر رہے نے، اچانک اللہ دے پاک پیغمبر دی نظر پئی۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ارمی یا سعد، حضرت سعد و صحابی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے سعد تیرے اتے میرا ماں باپ قربان۔ حضرت سعد و صحابی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا حضرت سعد جدوں فوت ہوئے اللہ دا اہتز العرش، اللہ دا عرش بھی ہل گیا اور 70,000 فرشتہ نے آسمان تو آکے حضرت سعد دی میت نو کندہ دیتا۔ میدان احد دے اندر حضرت سعد تیر برسارے نے، تیر برسارے نے، اللہ دے پیغمبر دی نظر پئی۔ اللہ دے نبی نے فرمایا ارمی یا سعد، ارمی یا سعد، اے سعد ہور مار، ہور مار، اللہ دے دشمنہ اللہ دے باغیاں نو ذرا ہور مار۔ اہتز العرش یا سعد، اہتز العرش لموت سعد بن معاذ، ارمی یا سعد، اے سعد ہور مار، فدا کا ابی و امی، اے سعد تیرے اتے میرا ماں باپ بھی قربان۔ واحد و صحابی جی دے بارے اللہ دے نبی نے فرمایا اے سعد تیرے اتے میرا ماں باپ بھی قربان۔ عزت ہوئے تے ایسی، مقام و مرتبہ، شان اور عظمت ہو تو ایسی، تو سب تو پہلی بات پکے سچے مسلمان بن جاؤ، صحیح معنی دے اندر مسلمان بن جاؤ، عارضی مسلمان نہیں، موسمی نمازی نہیں، پکے مسلمان بن جاؤ، پکے اسلام تے عمل کرنے والے بن جاؤ، عملی طور تے مسلمان بن جاؤ، ظاہری اور باطنی طور تے مسلمان بن جاؤ۔ مسلمان بننا اور دوسرے نمبر تے جذبہ جہاد اور شوق شہادت، شوق شہادت اپنے دل دے اندر پیدا کرو۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ اس دنیا دی زندگی گزار کے اس دنیا تو چلے جاندہ ہے لیکن او دے دل دے اندر کدی بھی جہاد دا جذبہ پیدا نہیں ہویا، جہاد دا شوق پیدا نہیں ہویا، او بندہ اسلام تے مرے یا منافق ہو کے مرے، مینوں اس بندے دی کوئی پرواہ ہی نہیں۔ جذبہ جہاد، شوق شہادت اپنے مال دے نال، اپنی جان دے نال، اپنا وقت خرچ کر کے جہاد دے اندر حصہ لاؤ، جہاد دے اندر تعاون کرو، جذبہ جہاد اور شوق شہادت پیدا کرو۔ اور تیسری بات کثرت دے نال قرآن دی تلاوت کرو، کثرت دے نال قرآن دی تلاوت کرو۔ قرآن دے 5 حقوق نے، سب تو پہلا حق قرآن تے ایمان لے آنا، دوسرا حق قرآن دی تلاوت کرنا، تیسرا حق قرآن نو سمجھنا، غور و فکر کرنا، قرآن دے اندر تدبر کرنا، اور چوتھا حق قرآن نو اگے پھیلانا، جس طرح اللہ دے نبی نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تواڈے وچوں سب تو بہترین انسان، سب تو اچھا انسان، سب تو افضل انسان جیڑا خود بھی قرآن پڑھدا ہے اور دوسرے نو بھی قرآن سکھاندا ہے۔ چوتھا حق۔ اور 5واں حق کہ قرآن نو پڑھ کے سمجھ کے اس قرآن تے عمل پیرا بھی ہو۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین کہ اللہ خالق کائنات اس قرآن دی وجہ تو بے شمار لوگانو اللہ خالق کائنات بڑا مقام و مرتبہ عطا فرماندا ہے، بڑی شان عطا فرماندا ہے، بڑی عزت عطا فرماندا ہے، اور اسے قرآن نو پسے پشت ڈالن دی وجہ تو، اسے قرآن نو چھڈن دی وجہ تو، اسے قرآن نو اس قرآن تو اعراض کرن دی وجہ تو اللہ بہت سارے لوگاں نو ذلیل و خوار کر دیندا ہے۔ او جڑے لوگ ہفتیاں دے ہفتے، مہینیاں دے مہینے، سالاں دے سال قرآن نو کھول کے بھی نہیں ویکھدے، کھول کے بھی نہیں ویکھدے، اللہ اس قرآن نو بس پشت ڈالن دی وجہ تو ذلیل و خوار کر دیندا ہے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامۃ اعمی، جیڑا بندہ اس دنیا دے اندر میرے ذکر تو میرے قرآن تو منہ موڑے گا، میرے ذکر تو اعراض کرے گا، دنیا دے اندر نقد سزا میں اودی معیشت نو فإن له معیشۃ ضنکا، میں اودی معیشت نو دے کاروبار نو تباہ و برباد کر دیاں گا، میں برکت اٹھا لواں گا۔ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، کل قیامت والے دن میں اٹھاواں گا تے انیا کر کے اٹھاواں گا۔ معیشت تباہ ہو جائے گی، ظاہری طور تے اس کو گھر بھی ہے، مکان بھی ہے، کوٹھی بھی ہے، بنگلہ بھی ہے، کاروبار بھی ہے، بینک بیلنس بھی ہے، سب کچھ ہے، لیکن چین نہیں، سکون نہیں، اطمینان نہیں، اضطراب ہے، اپنی زندگی تو پریشان اور تنگ ہے۔ رات نو سون تو پہلے جنی دیر نیند دی گولیاں دا پھکا نہیں مار لیندا، انہوں نیند نہیں ہوندی۔ یہ ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، اللہ تہاڈی معیشت اور کاروبار چو برکت اٹھا لے گا، تانوں بے چین اور بے قرار کر دے گا، اور قیامت والے دن اللہ خالق کائنات تانوں ذلیل و خوار کر کے انیا کر کے اٹھائے گا۔ تو میرے دوستوں اور بزرگوں، تیسری بات قرآن دی تلاوت۔ اسی آج سمجھنے ہاں کہ کامیاب اور کامران وہ بندہ ہے جیڑا ڈیرے دار ہے، جیڑا کوئی بڑا امیر ہے محلے دے وچ جہدے کول سب تو زیادہ پیسہ ہے، یا جیڑا کوئی باہر کسے نو امریکہ دا ویزا مل جائے، کوئی ریڈ پاسپورٹ مل جائے، کسے نو بلیو پاسپورٹ مل جائے، اسی یہ سمجھنے ہیں او بندہ کامیاب اور کامران ہے۔ نا اللہ دی قسم سوچ بالکل غلط ہے۔ اللہ دے نبی نے فرمایا اشراف امتی حملت القرآن، میری امت دے چودھری اشراف امتی، میری امت دے چودھری حملت القرآن، قرآن نو پڑھن والے، قرآن نو سنن والے، قرآن دی تلاوت کرن والے، قرآن نو سمجھن والے، قرآن تے عمل کرن والے، اشراف امتی، او میری امت دے چودھری نے، او میری امت دے وڈیرے نے، او میری امت دے بزرگ نے، او میری امت دے وڈے نے۔ تسی دیکھتے نہیں کہ جدو نماز دا ٹائم ہو جائے، جماعت دا ٹائم ہو جائے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا یا ام القوم اقرؤہم لکتاب اللہ، توڑے سارے دے وچوں جماعت او کروائے گا، امامت او کروائے گا، مگے مسلے تے او کھڑا ہوئے گا، لیڈ او کرے گا جیڑا توڑے وچوں قرآن نو سب تو زیادہ پڑھن اور سمجھن والا ہوئے گا، باقی سارے پیچھے۔ اور اسی طرح قیامت والے دن بھی بھائی صاحب 5 منٹ میرے واسطے اضافی ہوندے دینا، میں جدو آنا 5 منٹ بھائی توڑے کو میں لینے نے تاکہ بات مکمل ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک حافظ قرآن، ایک قاری قرآن، ماہر قرآن، اللہ جنت دے دروازے تے کھڑا کر کے فرمائے گا اے قاری قرآن، اے ماہر قرآن، اقرا
اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت التي تقرأ بها۔ اے قاری قرآن، اے ماہر قرآن، اے میری جنت اور اے جنت دے درجات، تو قرآن دی تلاوت شروع کر دے، قرآن پڑھنا شروع کر دے، قرآن پڑھدا جا اور آرام آرام نہ قرآن پڑھ، سکون نہ پڑھ، ٹھہر ٹھہر کے پڑھ، ترتیل نہ پڑھ، مزے لے لے کے قرآن پڑھ، ورتقے اور جنت دے درجات چڑھدا جا، جنت دے درجات چڑھدا جا، جتھے قرآن دی تو آخری آیت پڑھے گا اوتھے تیرا محل اور بنگلہ ہوئے گا جنت دے اندر بھی۔ اللہ دی قسم قرآن نو پڑھیا کرو، کثرت دے نال قرآن نو پڑھیا کرو۔ اللہ تہاڈیاں ساریاں ہی آٹومیٹک پریشانیاں، بیماریاں، بلاواں، وباواں، ہر قسم دے مسئلے اللہ تہاڈے حل بھی فرما دے گا، اور اللہ قبر دے اندر بھی تانوں اس قرآن دی تلاوت دا فائدہ عطا فرمائے گا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدوں بھی کسے بندے نو قبر دے اندر دفن کر کے قبر دے اندر لٹا کے اتے مٹی ڈال دیتی جاندی، اس بندے دی میت نو چھپا دیتا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اجے اودے عزیز و قارب رشتہ دار اجے پیچھے بھی نہیں مڑے حتیٰ کہ وہ اٹھ کے بیٹھ جاندا ہے، فرشتے آ جاندے نے اٹھ کے انہوں بٹھا لیندے نے، وہ اپنے عزیز و قارب رشتہ داران دی جتیاں دی آواز بھی سندا ہے، چلن دی قدماں دی آہٹ بھی سندا ہے، فرشتے انہوں اٹھا کے بٹھا لیندے نے اور 3 سوال کر دے نے، من ربو کا من نبیو کا ما دینو کا۔ اللہ دے نبی نے فرمایا قبر دے اندر ایسا ماحول، ایسا منظر پیدا کر دیتا جاندا ہے کہ جس طرح سورج غروب ہون والا ہے، وہ بندہ کہندا ہے فرشتیاں نو دعونی اسلی، اور فرشتے پرے ہو جاؤ پیچھے ہو کے کھڑے ہو جاؤ، تانوں نظر نہیں آ رہا سورج غروب ہون والا ہے اور میں تے اجے عصر دی نماز بھی پڑھنی ہے، پہلے مینوں عصر دی نماز ادا کرن دیو، پہلے میں عصر دی نماز پڑھاں گا، پھر میں تواڈے نال گل کراں گا، تواڈے سوالاں دا جواب بھی دے دیاں گا۔ وہ عصر دی نماز پڑھ کے بڑی جرت دے نال، بڑی ہمت دے نال، بڑی بہادری اور حوصلے اور ہمت دے نال فرشتیاں دے سوالاں دا جواب بھی دے گا۔ فرشتے اگوں کہن گے اللہ دے بندے اسی فلاں قبر دے اندر بھی گئے، فلاں بندے دی قبر دے اندر بھی گئے، فلاں بندے دی قبر دے اندر بھی گئے، وہ سانوں انہاں سوالاں دا جواب نہیں دے سکیا، اور تو دس تو کس طرح انہاں سوالاں دا جواب دے دیتا، اور تیرے اندر بڑی ہمت، بڑی جرت، بڑی بہادری، بڑی ہمت اور بڑا حوصلہ، تو انہاں سوالاں دا جواب کداں دے دیتا۔ اگوں یہ بندہ کہے گا کہ دنیا دے اندر قرأت کتاب اللہ، کہ میں کثرت دے نال اللہ دے قرآن دی تلاوت کردا سا، او دی برکت دے نال اللہ نے اج مینوں اے توفیق اور ہمت عطا فرمائی ہے۔ قرآن پڑھیا کر کثرت دے نال، باقی سارے کماں واسطے انسان کو ٹائم ہوندا ہے، لیکن قرآن دی تلاوت واسطے ٹائم نہیں۔ 100 بہانے، 100 ہیلے، اور یاد رکھنا کل قیامت والے دن کوئی بہانہ اور کوئی ہیلا نہیں چلے گا، کثرت دے نال قرآن دی تلاوت۔ اور ایک چوتھا کام قیام اللیل، اللہ دی قسم ہے فجر دی اذان تو نہ صرف 10 منٹ پہلے اٹھ کے اللہ دے سامنے گڑ گڑا لیا کرو، کو 2-4 آنسو بہا لیا کرو، سجدے دے اندر پہ جایا کرو۔ اللہ نے جنت دے اندر نا ایک بڑا اعلیٰ، بڑا اونچا اللہ نے منصب بنایا، ایک کوئی عہدہ منصب بڑا اعلیٰ اللہ نے بنایا، اور بنی آدم دے وچوں اللہ ایک بندے نو وہ منصب عطا فرمائے گا۔ اللہ نے اپنے پیغمبر نو فرمایا میرے نبی وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ اے میرے نبی تسی دنیا دے اندر تہجد دی نماز باقاعدہ پڑھیا کرو، لازمی پڑھیا کرو، روٹین دے نال پڑھیا کرو، پابندی دے نال پڑھیا کرو۔ اے تہجد دی نماز قیام اللیل کرن دی وجہ تو کل قیامت والے دن مقام محمود اسی تانوں ہی عطا فرما دیاں گے۔ اور اس آیت دا ترجمہ کسے صاحب دل نے بڑے پیارے انداز دے نال کیتا
جاگو بندیا جاگ ویلا سرگی دا جاگو بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگو بندیا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا وضو کر کے آ تو جلد مسلے تے کر بھروسہ ایک رب اکلے تے ہے اے ہوئی طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جدوں کوئی بندہ رب اگے آن کھلوندا اے سجدے دے وچ پے کے رب دے اگے روندا اے قدر کردا اے اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا تہجد دی نماز قیام اللیل فجر دی نماز تو 10 منٹ پہلے اٹھ کے اللہ دے سامنے رویا کرو قیام اللیل کیتا کرو اللہ نے فرمایا جڑے تہجد دی نماز پڑھنے والے نے نا جنت دے اندر انہاں دی کالونی انہاں دا ایریا انہاں دا محلہ میں الگ ہی بنایا ہے اور او دے کالونی دے اندر جڑے میں محلات اور بنگلے انہاں واسطے میں بنائے نے نا ان فی الجنت غرفا یرا ظاہرها من باطنها وباطنها من ظاہرها اعد اللہ لمن الان الکلام واطعم الطعام وتابع الصيام وصلى باللیل والناس نیام انہاں وچوں او بندے جڑے رات نو اٹھ کے میرے سامنے گڑ گڑاندے نے جدوں رات نو لوگ بڑے مزے دی نیند سو رہے ہوندے نے اور اللہ بذات خود عرش معلی تو چل کے آسمان دنیا تے آ کے سانو وعظاں دے رہے ہوندے نے بلا رہے ہوندے نے آ جاؤ لیکن اسی انہیں سستی دے مارے وہ وجہ کہ جدوں رات 1 بجے تک 2 بجے تک اے موبائل دی جان نہیں چھڑنی فیس بک انٹرنیٹ نے بیڑا غرق کر دیتا تباہ و برباد کر دیتا ساڑی نوجوان نسل دا ساڑے بیٹیاں دا ساڑی بیٹیاں دا رات 2 بجے تک اے دی جان نہیں چھڑنی تے تہجد کنے پڑھنی ہوتی فجر دی نماز نہیں اسی پڑھ دے تہجد تے درکنار آخری بات میرے بھائیو اللہ دنیا دے اندر عزت انہوں عطا فرماندہ ہے مقام انہوں عطا فرماندہ ہے اگر عزت چاندے ہو غلبہ چاندے ہو تسلط چاندے ہو اللہ دی قسمیں تسی اللہ دے بندے بن جاؤ اللہ تہاڈی جان دی مال دی عزت دی حفاظت کر کے دکھائے گا یہ ساریاں مثالاں اور دلیلاں قرآن دے اندر موجود نے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ تے مدینے دے منافقہ اور یہودیاں نے تہمت لگائی ذلیل کرن دا پروگرام بنایا بدنام کرن دا پروگرام بنایا اللہ نے اپنے قرآن دے اندر 18 آیتاں نازل فرمائیاں کہ جاؤ قیامت تک میرا قرآن پڑھیا جاندہ رہے گا اور میری عائشہ دی عزت بیان ہوندی رہے گی سیدہ مریم علیہ السلام اللہ نے بغیر خامد تو بیٹا عطا فرمایا قوم دے اندر آئیاں قوم کہنے لگی بکواس کرن لگی ہے قوم بھی نہ تیری ماں اے ہو جائی نہ تیرا باپ اے ہو جایا تو یہ بچہ کتھوں لے آئیے تے دودھ پیندہ بچہ گودی دے اندر کدی بولے کدی گود دے اندر دودھ پیندہ بچہ اللہ نے عیسیٰ علیہ السلام نو قوت گویائی عطا فرمائی عیسیٰ علیہ السلام نے جڑی تقریر کیتی سی سنیے قرآن دے اندر قال انی عبد اللہ عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں گود دے اندر قال انی عبد اللہ اور خبردار اپنی زبان بند کرو خبردار اپنی زبان بند کرو
قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا۔ اسی طرح اللہ دے پیغمبر یوسف علیہ السلام نو زلیخا نے ذلیل کرن دا پروگرام بنایا، بدنام کرن دا پروگرام بنایا، لیکن گھر دے وچوں ہی اللہ نے گواہ پیدا فرمایا۔ جان دی حفاظت بھی اللہ فرمائے گا، مال دی حفاظت بھی اللہ فرمائے گا، عزت دی حفاظت بھی اللہ فرمائے گا، اور اسی طرح تواڈے مال دی حفاظت بھی اللہ فرمائے گا۔ اور موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام وہ دونوں جا رہے سی نا، تے خضر علیہ السلام نے ایک دیوار الری سی، بگڑ لگی سی، انہوں ذرا زور نہ تکا دے کے سیدھا کر دیتا۔ موسیٰ علیہ السلام نے فرمایا کمال ہے یار خضر، اے بندے محلے والے لوگ انہاں کو اسی روٹی پانی منگیا، بھوکے پیاسے اسی سفر، اے ایڈے کنجوس نے، انہوں نے سانو پانی دا گھٹ نہیں پلایا، روٹی دی ایک برکی نہیں دیتی، تو انہاں دیاں مزدوریاں کرنا پھرنا ہے، انہاں دیاں دیواراں سیدھیاں کرنا پھرنا ہے۔ خضر علیہ السلام نے فرمایا موسیٰ تینوں نہیں پتا، اے جڑا گھر ہے نا اے دو یتیم بچیاں دی ملکیت ہے، انہاں دا باپ بڑا نیک سی، بڑا متقی اور بڑا پرہیزگار سی، اس دیوار دی بنیاد دے اندر نیند دے اندر خزانہ چھپیا ہوا ہے، اگر یہ دیوار گر جاندی خزانے نے ظاہر ہو جانا سی، اس علاقے دے لوگوں نے وہ خزانہ لٹ کے لے جانا سی۔ میں دیوار نو سیدھیاں کر دیتا ہے، جدوں بچے جوان ہون گے اے دیوار نو کھودن گے، دیوار اکھاڑن گے تے انہاں دے ہاتھ اے خزانہ لگ جائے گا، اگر میں دیوار سیدھی نہ کردا وہ خزانہ ظاہر ہو جانا سی تے لوگوں نے لٹ کے لے جانا سی۔ اللہ دے نزدیک بھی اور دنیا دے اندر بھی عزت چاہندے ہو، احترام چاہندے ہو، مقام و مرتبہ چاہندے ہو، اور اللہ دے نزدیک بھی عزت احترام اور مقام و مرتبہ چاہندے ہو، گڈی دے اندر نہیں، کوٹھی دے اندر نہیں، دکان دے اندر نہیں، بینک بیلنس دے اندر نہیں، دنیا دے مال و متاع دے اندر نہیں، اولاد دے اندر نہیں، کسی چیز دے اندر نہیں، بلکہ صرف اور صرف تقوی دے اندر اللہ دا ڈر اور اللہ دا خوف ہونا چاہیے۔ جلوت دے اندر بھی، خلوت دے اندر بھی، بیماری دے اندر بھی، تندرستی دے اندر بھی، سفر دے اندر بھی، حضر دے اندر بھی، رات دے وقت بھی، دن دے وقت بھی اللہ دا ڈر اور اللہ دا خوف مسلمان اپنے دل دے اندر پیدا کرے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، اور تواڈے سارے دے وچوں اللہ دے نزدیک سب تو زیادہ عزت اور احترام والا او بندہ ہے جڑا تواڈے وچوں سب تو زیادہ متقی اور پرہیزگار، سب تو زیادہ اللہ تو ڈرنے والا، ہر حال دے اندر اللہ تو ڈرنے والا، ہر حال دے اندر اپنی تار اور کال اللہ دے نال ملا کے جوڑ کے رکھن والا۔ آج اسی سمجھتے ہیں ساڑھے کو پیسے زیادہ آ جانتے اسی کامیاب ہو جائیں گے، نا، اللہ نے فرمایا فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز۔ حقیقی معنی دے اندر کامیاب اور کامران او بندہ ہے جڑا قیامت والے دن جہنم دی آگ تو بچا لیا گیا اور جنت دے اندر داخل کر دیتا گیا۔ حقیقت دے اندر او بندہ کامیاب اور کامران ہے۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ سانو یہ 5 کام کرن دی۔ سب تو پہلے پکا اور سچا صحیح مسلمان بنن دی، اور جذبہ جہاد اور شوق شہادت اور قرآن دی تلاوت اور قیام اللیل اور تقوی اللہ ساڑھے دلہ دے اندر پیدا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔